طیب صاحب دے دوہڑے دا اک اپنا منفرد ناں سارا، نہ اوہ یاسین تے دوہڑا ہا، نہ اوہ ریاض تے دوہڑا ہا، اوندا رنگ ہی اپنا۔ بے شک استاد استاد، لطیف لطیف ہے، لیکن جیہڑا طیب دا رنگ آ، اوہ جھنگ وچ نہ اس کسے نوں، دی کمال ہی ہوئے کہ اس کسے نے کاپی کیتا ہی نہیں۔ اوہ رنگ اگے اوندے شاگرداں چ موجود ہے، لیکن طیب توں پہلے اوہ رنگ جھنگ وچ کوئی نہ۔ کوئی نہ۔ اپنا لے کے آیا ہے تے منوایا ہے۔ اللہ تعالیٰ درجات بلند کرے۔ عمر بڑی تھوڑی آ، لیکن جیہڑی قیمتی شے ہوندی ہے نا، چنگی شے ہوندی ہے، اوہ تھوڑی ہی ہوندی ہے۔ واہ جی واہ، واہ۔ کیا بات۔ تہاڈے سامنے ارفع کریم رندھاوا، 18 سالاں چ فوت ہو گئی۔ اوہ 100 سال جی کے کی کرنا؟ جیہڑا کوئی شخصیت 10 سالاں چ اتنا ناں بنا لیندی ہے، جیہڑے بندے 150 سال جیندے، انہاں دا ناں ہی کوئی نہیں ہوندا۔ اوہ اتنا جی کے اپنا کم کر گئے جیہڑا انہاں دے ذمے آہی۔ بندہ دنیا چ ہوندا ہی اس واسطے، جیہڑا ذمے کم ہوندا ہے، اوہ کردا ہے۔ کوئی اوہ پہلا 10 سالاں چ کر لیندا ہے تے کوئی 110 سالاں چ نہیں کم کر سکدا، انجے اکھیں نوٹ جاندا ہے۔